صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. یا اللہ یا رحیم اللہ یا کریم اللہ یا جبار اللہ یا غفار اللہ. مولا کریم حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جوڑا نہ سکتا. اللہ تو بہتر جاننا ہے. میں تیری رضا واسطے اپنے بھائی کا پتہ لینے واسطے آیا. یا اللہ تو میرا آنا جانا بیٹھنا اپنی بات بیچ قبول کرنا. اللہ حضور دے جوڑیاں نہ سکتا میرے بھائی جوید نے اور نزوکیہ میں. یا اللہ صحت کلی عطا. اللہ حضرت زین العابدین دی بیماری کا واسطہ اللہ شفا عطا. یا اللہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اماں جی دا واسطہ جس ماں وال میرے حضور آئے اس ماں دیاں شاناں دا واسطہ. جنہاں گلیاں چ حضور نہیں انہاں گلیاں دا واسطہ. جنہاں صحابہ وچ حضور بیٹھے انہاں صحابہ دا واسطہ. جس قاری نے نیزے دی نوک تے قرآن سنایا اس قاری قرآن دا واسطہ. اللہ میرے اٹھے ہتھاں دی لاج رکھ لے. میرے بھائی صحت کلی عطا فرما. شفا یابی عطا فرما. اللہ نے دے رزق اندر وسعت عطا فرما. غیبی خزانیاں چ امداد فرما. اللہ نے دے بچیاں دی انہاں دے گھر والیاں دی انہاں دی اپنیاں دی یا اللہ سب تے خیر فرما. یا اللہ تو مسبب الاسباب ہے. اللہ تو سونیا کریمہ مہربان ہے. یا اللہ تو اسباب پیدا فرما. اے اللہ مہربانی فرما. کہہ دا انہاں محتاج نہ کریں اپنا محتاج رکھی. اللہ نہ ویڑیاں بنیریاں تے صدا آباد فرما. بھائیاں نے بھی بڑی محبت کی عزت کی تھی. اللہ مہربانی فرما. عزت دا تاج صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.